مصائب جڑا چھوٹے پرندے دی گردن تے چھری چلیں دے وہ چھوڑ دیں دے تے آپ دسا جڑا چئی کھڑا ہا وہ سکا پیو ہا او کی میں چھوڑیا اصغر تڑپ دا ہا حسین ہاں نال لیندہ اتنا بے زین کربلا گھنوان جڑا پیو دے ہتاں تے ہاتھ مریندا ہا غریب ہاں نال لیندہ آخر پیو ہا نا کی میں چھوڑے ہا چل اپنے غمچ کدان رویں او ایڈا دکھا رومن والا کاش ہویں کربلا او منظر دیکھیں ایو ویلے جڑا حسین تساں شیعاں نو یاد کیتا ہے اد لیتکم فی یوم عاشورا کاش تساں دہویں دی دیوار ہو مولا تیرے رات تے پٹیاں بننے نا نئی نئی تیرے تسانو پانی پلاویں نا نئی نئی فرمیدن ایو منظر دیکھو کیفاس تسکیل طفلن میں بچڑے واسطے پانی کی میں مگدہ اجرکم اللہ اللہ جی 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 میں نے کوئی جلدی نہیں میں جتنی دیر پڑھا میں مصائب پڑھ دریاں تے ہون وی میرا دل ہے جو اگلے چند لمحات تھانو سیدان دی غربت سناواں ازادار کربلا دے اندر مردہ چو سب تو چھوٹا رباب دا بچڑا مزدوراں چو چھوٹی رباب دی دھی وقت سنے مردہ چو سب تو چھوٹا رباب دا بچڑا مزدوراں چو چھوٹی رباب دی دھی جتنے چھوٹے ان بھین تے بھرا امت اتنا ڈھیر مارے پوچھ میرے کنو اصغر دے گلے تو تیر وجہا معصوم دے رخسار اجرکم اللہ اجرک اپنی آوازاں آزاد کر کے رو سجے کھبے نہ ویکھ نوجوان کداں نہ سوچ کر میرا چہرہ کیسا پیا بن دے کداں نہ سوچا نال جوان رہدا پے میں سونا جوانا جوانی نصیب ہوئی اون ویلے ہومیا جدا رباب اصغر دا کٹھا ہویا گلا ڈٹھائے ماما وین کرے دیاں راندیاں اج دی تک کائیں مائے وین نہیں کیتا جیڑا رباب کیتا ہے آدھی اصغرہ مثلو کا یون ہر تائیں جھین نہر نہیں کیتے میں جی جی